حسین اج کل سفر کربلا پہنچے ہوئے نا اسی میں کل مضمون تیاری آخر چھوڑا ہے نا ہاں جی سبحان 5 سال 6 سال کے بچے میں آ رہا جو تھی چاہتے ہو میں ادھر ہی آ جانا ایک منزل تے قیام ہے سردار دا ادھ رات دا ویلا سید دی کوک نکلی غازی جی میں دروازے تے کھڑوتا آئی نا دوڑ کے اندر آیا جب غازی اندر آیا ہے نا تو حسین نو روندا ویکھ کے غازی آواز کیتا ہے اللہ اکبر غازی گونجا یا جناب زینب عالیہ خیمے چ دوڑی آوے تو کیا دیکھے حسین مسلے تے روندا بیٹھا ہے غازی جوش تو کمبدا کھڑوتا ہے سیدادی نے پہلے آ کے غازی دے گل وچ باہ پائی ہے متھا چوما ہے فرمیندی ہے جوش وچ کیوں ہے غازی ہاتھ بن کے دس ہیں تے بھرا تو پوچھ میں بھی جیندا ہوا تے کوکا مار کے روے ہائے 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 پڑھے لکھے لوگوں گل تو میں بہت بڑی کر گیا غازی دی وفا دی میں حد مکا گیا کیڑا اعتماد غازی نو اپنی ذات تے غازی آدھا حسین میں بھی جیندا ہوا تے تیرا بھرا کوکا مار کے روے اوے اولاد والی سیدادی نے آ کے حسین دے گل وچ با پائی پنو بی بی آدھی ویر میرا نماوی روندا کیوں ہے سیدادی آدھی میرے غازی نو جوش آ گیا تو کوکا مار کے روندا کیوں ہے لفظ سمجھا سیدادہ اما دی گائی میں امام میں جو کچھ ویکھ رہے ہیں اگر غازی ویکھے تو مر جائے غازی ہاتھ بن کیا دے بہن دی چادر دا واسطے مینوں دسا کی پوے سید ٹھڈا صاحب اور کیا دے غازی مسلم تے اوکھیاں بن گئیاں جیو سیدہ دے غازی میرے مسلم تے اوکھیاں بن گئیاں غازی ہاتھ بن کیا دے اللہ دا واسطے مینوں دکھا میرا بھرا کیڑی حالت وچ امام نے انگلیاں کیتیاں غازی کیا دیکھے 7ویں ماری مسلم دا سر جھکا ہوئے ظالم دی تلوار اٹھی ہوئی غازی ہاتھ بن کیا دے بہن دی چادر دا واسطے تو امام ہے امامت دے موجے نال مینوں کوفے پہنچا میں بھرا دی امداد کراں سیدہ دا غازی تیرے ونجن تو پہلے تلوار چل ونجنی غازی آدھا چلو میں امداد نہ کرسا 7ویں باری تو آندے سر نو جھولی چ پیسا سیدہ آدھا بے وارث نہیں بازار چ ویکھ غازی ویکھ کالے برکے والی بی بی ہے جنوازہ دا میرا مسافر بچڑا صدقہ اللہ بھائی جی اچھا غازی ویکھ بازار غازی ویکھ تے کالے برکے والی بی بی ہے آواز آنا میرا امت دا مہمان بچڑا جو بھائی جی سارے بچڑے جی میں سید دیا تینوں دعا ہے کہڑا جرم ہے سیداں دا مسلمانہ برباد جو کرنا ہے کر کے چھڑونے سن سو سیدہ دیا ویر مسلم کا ماریا گیا مسلم کلا نہیں میری جوڑی بھی نال ادھرا دلے پیو جو ماریا گیا میرے بڑے کن گئے امام مینو دکھا امام نے ڈونگلیاں کی تین سید آدھی ویکھے گلی دا موڑ وڈے دا ہاتھ چھوٹے دے ہاتھ انہیں گلی مڑائے مدینے دو منہ کر گیا دے نتمان کر دی ہاویں اما سادے سامنے پہ کے گھر دا ماتم کرو ماتم کرو ماتم کرو
نتمان کر دی ہاویں اما ساڈے سامنے بیگے گھر دا میرے ویر عباس دی تیر کنو ہے شام تے کوفہ. اگر میں غلط پڑھا مولا مینو سزا دے وے. یہ تاریخ دے لفظ ہومن تے رل کے ٹکرا ماری. او یار ایڈا ظلم تیرے بچے نو کوئی تماچا مارے تو بدو کا کٹ گھنے سید رول کے مر ونجن تینوں درد نہ آوے. یہ انصاف ہے تیرا؟ پوچھ لے علماء تو. جلے سید گلی دا موڑ ولن چھوٹا دے بھائی جان مینوں پیاس ہے نال دروازہ آئی بڑے نے دروازہ کھٹکایا. ایک عورت دروازے تے آئی. کون ہو؟ بڑا شہزادہ دا مائی پیچھے دسے سی میرا ویر پیاس ہے ایک جام پانی دا دے. عورت فوراً واپس ولی جام پانی دا چاہیس. مینوں غازی دی قسم ملتان لے آؤ. وہ پانی لے آئی. چھوٹے شہزادے نے پیالے چھت پائے. ایک کمینی عورت آ دی مینوں دسو تو صحیح تسی کون ہو؟ بڑا نہیں بولا. چھوٹا جلدی نال بول کیا دے مائی اسا مسلم دے پتر ہے مسلم دا نام ہے. مینوں غازی دی قسم ہے اس کمینی عورت پانی زمین تے بھی چھوڑے آواز نہیں دیونا سادے دشمن دے بالو. میری مدد ہاں جی تر بنو گلار گلائی دے سن. ٹر دے شہر تو باہر آئیں. بڑا آگے گزر گیا چھوٹا پیچھے رہ گیا. بڑے دا آواز ہے آؤ نا بھائی جان. جی میں بچیاں دی عادت ہے. چھوٹا زمین تے بیٹھ کے بھائی جان میرے پیروں سے رت جاری لگ گئی میں ٹر نہیں سکتا. بڑے نے آ کے بھرا دے پیر صاف کیتے آدھا میرے مونڈے تے ہاتھ رکھ اس ٹبے تے سائی کڈے سو. پھر اما نو مل پوس جلے اما دا نام آیا چھوٹا شہزادہ اٹھائیے سہارا لے کے ٹھڈا صاحب گھر بھر کے آ جائے اما رول گئے. آپ انصاف کرو ٹبے دی گیڑ نال سائی کڈھن بیٹھے. ادھی رات تھکے ہوئے بچے جاگے ہوئے بچے بیٹھے بیٹھے نیندر آ گئی. بڑے بندے بھی نیندر آ جاندی. انہوں ساری رات کمینے گلے دے رہے ہیں. صبح جو لے ہوئی ایک کمینہ آ کے دیکھے ٹبے دی گیڑ نال جوڑی گل وہاں پا کے ستی ہوئی. دوڑا اپنے سالار نو آدھا جنوں گلے دے رہے ہیں ٹبے دی گیڑ نال ستے پئی. ایک دستہ فوج دا دوڑا انہیں گھیرا دیتا. ایک کمینہ آدھا اگر میں نے اجازت دو تو جھنک دے وہاں جو اما اما کر کے اٹھ. آکھو لعنت میں نے اجازت دو تو جھنک دے وہاں جو ماں دا نام بھی بھول وجو. ایک مسلمان کھڑوتا ہے ادھر کمینے حیا کرو. انہیں دی چرسی جاگ پوسو. اچانک وڈے دیا کھلی فوجاں دسی مدینے میں منہ پھر گیا. آواز ہے اما تقدیر سانو وطن تے نہیں نیندی. عید قریب بھینی درد ماریاں دروازے تے آ گیا جس ہن تولو پہاڑ تے پھٹ گئی پہاڑ. ایک کمینہ واقعہ دا شہزادہ بھرا نو تو جگہ سے جمع جگہ ماں سیدہ پر ہٹ جا میں آپ جگہ نا ستی ہوئے بھرا نو جھولی چ پایاس منہ چمس. آواز ویر جاگ سمر دے ویلے گزر گئے نہیں. ساون دا مہینہ ہے اج کل تھانوں پتہ ہے گرمیاں دا موسم ہوے چھوٹے بچے جو نیندر تو بیدار تھی اکھاں میں بند انہیں ہاتھ وجا کے نما پانی دے. چھوٹے دا اما پانی دے وڈے دا متھا زمین تے آ لگا. آواز امڑی مدینہ رہ گئی. الحمدللہ حوصلہ بھائی حوصلہ بھائی. میرے جوانوں کی خضر دی میں تیری جوانی ہے سبحان اللہ.
امڑی مدینہ رہ گئی سملی میری لکھ مجال کیوں شاہی تسی لوگ اچھا گناہگار سیداں دی عزت کر دے اگر میں غلط پڑھا تو مولا مینوں سزا دے یہ تاریخ دے لفظ من تاریخ ٹکرا ماریے اور یار ہے کیا ظلم میرا جگر باہر پیا جا میں اگلے لفظ تو ڈردا پیا میں کی میں آکھا مینوں غازی دے سونے علم دی قسم ہے دو کمینے ودن ایک نے ایک شہزادے دے سر تے ہاتھ رکھا دوجے نے دوجے شہزادے دے سر تے ہاتھ